أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلی علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم لا الہ الا اللہ محمد رسول اللہ قرۃ عینی بک یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ لبیک غزوہ ہند لبیک لبیک یا غوث اعظم لبیک یا شیخ عبدالقادر جیلانی شاہین للہ مدد کن فی سبیل اللہ لبیک یا رسول اللہ لبیک لبیک اللہم لبیک اللہ سونے دی بے حد حمد و ثنا اللہ دے پیارے حبیب تے بے شمار درود و سلام تو بعد اللہ سونے دے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دے وسیلہ جمیلہ نا اللہ سونے دی عظیم و شان بلند بارگاہ دل دی گہرائیاں دعا ہے کہ اللہ سونے سچ کہن سچ سنو سچ تے عمل کرنا اپنے اور اپنے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دے سچے عاشقاں دی صحبت رہنا انہوں دی خدمت کرنا انہوں نے پیار کرنا انہوں کو روحانی اخذ فیض کرنا انہوں کو روحانی تعلیم و تربیت حاصل کرنا انہوں کو توحیدی نور نسبت حاصل کرن دی توفیق عطا فرمائے اپنے اور اپنے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیغام قرآن و سنت فقہ تصوف نو دنیا دے ہر انسان تک پہنچاؤں اور سچا حسینی بن کے انہاں دی روح دے مطابق قلباً عمل کرنے والا بندہ بنائے ساڑیاں خطاں گناہ غلطیاں لکشاں معاف فرمائے ساڑے دلاں دی نیک جائز شری مراداں پوریاں فرمائے مرد دم کلمہ طیب نصیب فرمائے قبر حشر دی ذلت و رسوائی تو بچائیں خاتمہ بالایمان فرمائے قرآن کے سلام و غلبہ عطا فرمائے کافراں منافقاں دجالیاں افلاطونیاں گمراہ 72 جہنمی فرقے فرقیاں ٹولیاں 2 نمبر غیر شرع افلاطونی دجالی بابیاں دے شر تو بچائیں نہ دے غلیظ منصوبے ناکام فرمائے بلا امتیاز رکھوں نسل مذہب و ملی دکھ انسانیت بے غرض پلا کرنے والے نہ واسطے سانیہ پیدا کرنے والا بندہ بنا ساڑی روح نو کچہری مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم اور حضوری خدا جل شانہ دائمی حاضری نصیب فرمائے اسم اعظم اللہ جل شانہ اور اسم محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے ذکر و تصور دی محویت دے ذریعے اپنی سونی پاک ذات سے ڈبا رہنے والا بندہ بنائے نماز عشق دوام قلبی ذکر و حضور فنا فی توحید غرق فی توحید حق الیقین فنا فی ذکر سلطان الاذکار فنا فی اللہ بقا باللہ سیر اللہ سیر فی اللہ سیر من اللہ حقیقت صلوات عشق مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اور اپنے قرب و ولایت
فقر محمدی صلی اللہ علیہ وآلہ وسلم۔ عشق مولا اور اپنے دیدار دی نعمت عظمہ دولت کبریٰ عطا فرمائے دائمی۔ قابل صد احترام موضوع سامعین، آج درس صفحہ دا موضوع درود پاک دیاں برکتاں فضیلتاں اور فائدے نے۔ قرآن حکیم دی سورہ احزاب دی 56ویں آیت پاک جڑی مینوں تلاوت کرنا اور تانوں سنن دا شرف حاصل ہویا، اے آیا پاک سرین نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی نعت پاک ہے۔ اس آیا پاک دے اندر اللہ سونے نے ارشاد فرمایا کہ اللہ جل شانہ اور دے فرشتے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم تے ہمیشہ درود بھیجدے رہندے ہیں۔ اے ایمان والے تسی بھی آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دے اتے خوب درود و سلام بھیجدے رہا کرو۔ اللہ اکبر کبیرہ۔ اس آیت پاک چ اللہ سونے نے اپنے عمل دے بارے دسیا کہ میں کی عمل کرنا اور میرے فرشتے کی عمل کر دے، اور چونکہ عمل خاص ہے بلکہ خاص الخاص ہے، اس واسطے اس خاص الخاص عمل چ شریک ہون واسطے اللہ سونے نے اپنے اور اپنے حبیب صلی اللہ علیہ وسلم دے سچے عاشقوں نے بلایا۔ پیغام پوری انسانیت نوں دتا کہ انسانوں میں عمل کردا میرے فرشتے عمل کردے نے، تے بلایا صرف سچے عاشقاں نوں۔ اس لئی کہ اللہ سبحانہ نے پتہ ہے کہ نا جنہیں کافر ہے، مشرک ہے، بدعتی نے، منافق نے، مردہ دل ہے، بے حضور ہے، گمراہ 72 جہنمی فرقیاں ٹولیاں نے، 2 نمبر غیر شرف لاتونی دجالی بابیاں دے اس پاسے نہیں آونا۔ اس لئی وہ خواہشات دے نفس شیطان دنیا دے پجاری ہو گئے نے، خواہشات دے پیچھے لگے نے، لذات و شہوات، مال مشہوری، شغل خلق، چوٹ حرام، دھوکہ دغا، فراڈ، ریا، نفاق، نشے، جوئے، غصے، نفرت، انتقام اور نافرمانیاں جڑ جے ہوئے نے، بدعتاں جڑ جے ہوئے نے۔ قرآن و سنت نوں چھڑ کے اجماع اہل سنت تو الگ ہو کے شیطانی قوتاں دے پیچھے لگے ہوئے نے، انہاں دی پیروی کر رہے ہیں۔ اس واسطے انہیں اس پاسے نہیں آنا، اس لیے کہ دل مر چکے نے۔ نہ دیر دے نگاہ دورا کے دیکھ لو کہ انہاں لوکاں نوں درود پاک دی، درود و سلام دی توفیق نہیں مل دی۔ تے سونے رب نے اس آیت پاک جی سلون دا سیگا جڑا ہمیشگی تے دلالت کردا۔ صلو صلوات دا معنی دعا کرنا، جدے دی نسبت اللہ سونے طرف ہوئی اس تو مراد انوار رحمت برسونا، تے جدے دی نسبت فرشتے اور مومنوں کی طرف ہوئی گی تے اس تو مراد ہے دعائے رحمت کرنا۔ اللہ سونے دی بارکاہ جگہ اللہ سونے اپنے حبیب صلی اللہ علیہ وسلم تے ہمیشہ انوار رحمت برسوندا رہے۔ انہاں کہہ کہ اللہ سونے نے پوری انسانیت نوں دسیا کہ میرے بندے ہو، تسی دلوں اس گل نوں تسلیم کرو، یعنی قلبی غیر متزلزل ہر شک تو پاک حق الیقین حاصل کر لو کہ میں ہمیشہ بلا تعطل اپنے حبیب صلی اللہ علیہ وسلم دے انوار رحمت برسوندا رہنا اور اس سلسلہ ہمیشہ جاری رہنا۔ میرے فرشتے بھی میرے کو دعائے رحمت کردے رہندے ہیں کہ اللہ سنیا اپنے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم تے ہمیشہ انوار رحمت برسوندا رہے۔ تو پھر اللہ سونے نے سچے مخلص اپنے اور اپنے حبیب صلی اللہ علیہ وسلم دے عاشقاں نوں یہ دعوت دتی کہ میں اپنی ذات و صفات چ لا شریک ہاں،
ਤੇ ਜਿਹਨੇ ਮੇਰੀ ਜ਼ਾਤੋ ਸਫਾ 'ਚ ਕਿਸੇ ਨੂੰ ਸ਼ਰੀਕ ਮੰਨਿਆ ਉਹ ਦਾਇਰਾ ਇਸਲਾਮ ਤੋਂ ਖਾਰਜ ਹੈ। ਲੇਕਿਨ ਦਰੂਦ ਪਾਕ ਪੜ੍ਹਨ ਵਿੱਚ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਖੁਦ ਦਾਵਤ ਦਿੰਦਾ ਆਪਣੇ ਨਾਲ ਸ਼ਰੀਕ ਹੋਣ ਦੀ। ਇਸ ਵਾਸਤੇ ਅੱਲਾਹ ਸੋਹਣੇ ਨੇ ਸੱਚੇ ਆਸ਼ਿਕਾਂ ਨੂੰ ਬੁਲਾਇਆ, ਅਯੁਹੱਲਜ਼ੀਨਾ ਆਮਨੂ, ਐ ਈਮਾਨ ਵਾਲਿਓ। ਈਮਾਨ ਵਾਲੇ ਕਿਹੜੇ ਨੇ? ਕੁਰਾਨ ਕਰੀਮ 'ਚ ਅੱਲਾਹ ਰੱਬੁਲ ਇੱਜ਼ਤ ਨੇ ਸੂਰਾ ਬਕਰਾ ਦੀ 165ਵੀਂ ਆਇਤ ਪਾਕ ਦੱਸਿਆ, ਵੱਲਜ਼ੀਨਾ ਆਮਨੂ ਅਸ਼ੱਦੁ ਹੁੱਬਨ ਲਿल्लाह। ਈਮਾਨ ਵਾਲੇ ਉਹ ਨੇ ਜਿਹੜੇ ਰੱਬ ਸੋਹਣੇ ਨਾਲ ਜਨੂਨੀ ਇਸ਼ਕ ਕਰਦੇ, ਟੁੱਟ ਕੇ ਬੜੀ ਵਾਲਹਾਨਗੀ व रफ्तगी ना। फना फिर तौहीद हो गए, गर्क फिर तौहीद हो गए। नमाज इश्क नीत के अल्लाहु अकबर कबीर। रब सोने फरमाया कि ईमान वाले ने जेड़े मेरे नाल जनूनी इश्क करते हैं। सूरा आल इमरान दी 31वीं आयत पाक सुने रब ने फरमाया, कुल इन कुंतुम तुहिब्बूनल्लाह फत्तबिऊनी युहब्बिबकुमुल्लाह। ऐ हबीब सल्लल्लाहु अलैहि वसल्लम, सुनिया तुसी अपनी प्यारी जुबान चो मुसलमानों नूं इह गल दस दिओ कि अगर तुहानू नेमत ईमान मिल गई है, तुसी अल्लाह रसूल ते ईमान ले आए हो और रूहे ईमान इश्क मौला जनूनी इश्क मौला शद्दू दा सीगा जिहड़ा मुबालगे दा सीगा, वल्लज़ीना आमनू अशद्दु हुब्बन लिल्लाह, कि अगर तुहानू अल्लाह सोहणे दा जनूनी इश्क हासिल हो चुकिया है और नेमत उज़्मा दौलत कुबरा तुहानू मिली है, तो फिर मेरी इत्तबा करो ताकि तुहाडा इश्क जिहड़ा कमाल नूं पहुंचे और तुहानू ईमान हकीकी दा कमाल नसीब होवे और तुहानू दीदारे मौला दी नेमत नसीब होवे, तुहाडी रूह च कुव्वत परवाज़ पैदा हो जाए और तुहानू जमात औलिया च इश्क नगर च दाखले दा इज़न मिल जाए। मेरी इत्तबा करो, फत्तबिऊनी, मेरी इत्तबा करो फिर, क्योंकि मेरी इत्तबा तो बगैर तुहानू ये नेमत नहीं मिल रही है। क्योंकि अल्लाह सुनते हैं हाँ अमल वही काबिल कबूल है जिहड़ा इत्तबा मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम के मुताबिक किया जाए, कुरान सुन्नत के मुताबिक किया जाए। आप सल्लल्लाहु अलैहि वसल्लम का हर अमल कुरान का अमल है। आप चलते फिरते कुरान ने, कुरान मुजस्सम ने। इस वास्ते आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, फत्तबिऊनी, मेरी इत्तबा करो, मेरी पैरवी करो, मेरी इत्तबा करो, मेरे नक्शे कदम से चलो, मेरी मुताबिक करो, मेरे उसवा हसना ते अमल करो। खुद सोने रब ने पूरी इंसानियत दस्या कुरान पाक दे अंदर कि मेरे हबीब दा उसवा हसना तुहाडे वास्ते बेहतरीन नमूना अमल है। तो जब तुसीं मेरी इत्तबा करोगे तो फिर तुहानू ये सारियां नेमतां मिलणगियां और युहब्बिबकुमुल्लाह, फिर अल्लाह सोहना तुहाडे नाल प्यार करेगा, इश्क करेगा। पहले तुसीं अल्लाह सोहने नाल इश्क करदे, हुण अल्लाह सोहना तुहाडे नाल इश्क करेगा। तो दो तरफा इश्क की गल ही कुछ और है। बकौल शायर के इश्क कर दोनों तरफों तो मज़ा देता है। दो तरफा इश्क का कैफ, सरूर, लज्जत, महवियत, लुत्फ, मजे, विजदान अलग ही ने। जिन्होंने नेमत नसीब है उन्होंने पता, दूजियां नूं इहदी कोई खबर नहीं। ये वो लोग है जिन्हें रोज़े अलस्त जुबान के नाल दिल की गहराइयां चो बुला के आसी और कलमन ज़ाते मौला च डुब के दी मौला तालब हो सके। और रब सोने 70,000 वाली तजली उन्होंने फरमाई सी। हर तजली तो बाद हल मैंने मजीद दे नारे मारते सी। ते सोने रब ने इस वास्ते सच्चे आशिकां नूं बुला के गल कही कि आओ मेरे नाल दरूद पाक पढ़ के शरीक हो जाओ। मेरे हबीब ते खूब खूब दरूद भेजदे रहा करो और तुहानू मजीद एक इनाम ये है वसल्लिमू तस्लीमा, और खूब सलाम भी भेजदे रहा करो। सुबहान अल्लाह। हुजूर इमाम अहमद रज़ा खां साहब बरेलवी रहमतुल्लाह अलैह क्या खूबसूरत सलाम लिख के अमर हो गया कि मुस्तफ़ा जाने रहमत पे लाखों सलाम। आप फरमाते खल्क से औलिया, औलिया से रसूल, सब रसूलों से अल्लाह हमारा नबी। तो सोने रब ने सच्चे मुखलस आशिकां नूं ये दावत दी है
کہ آؤ میرے نال شریک ہو جا درود پاک پڑھ کے، تاکہ تمہیں دنیا آخرت دیاں ساریاں نعمتاں میسر آ سکن، کیونکہ واحد ذریعہ صرف اور صرف اتباع مصطفیٰ ہے صلی اللہ علیہ وسلم، یعنی عمل قرآن و سنت ہے۔ اس تو علاوہ جننے بھی نصاب نفسانی شیطانی سب انسانیت کش ہے، انسان نو تباہ برباد کرنے والے ہے، استحصالی ہے، استعماری ہے، غیر منصفانہ ہے، خلاف فطرت ہے، سچا فطری نظام ہے، صرف اور صرف قرآن و سنت کا نظام ہے، جتے عمل کرنا اور انہوں ہر جگہ دا نفاذ کرنے واسطے ہر مسلمان دی ذمہ داری ہے کہ دن رات جد و جہد کرے کہ نظام مصطفیٰ دا نفاذ ہر جگہ ہو جائے۔ تاکہ انسانیت امن پاوے، سکون پاوے۔ تو قرآن و سنت تے عمل کرنے والا بندہ جڑا بے ضرر بن جاندہ، نفع بخش ہو جاندہ، پر امر ہو جاندہ۔ اور یہ نفع بخشی دیاں امن دیاں خوشبوؤں بکھیردا رہندا ہے، لیکن نعمت تاں ہی حاصل ہونی اگر انسان خواہشات، لذات، شہوات، مال، مشہوری، شغل خلق، جھوٹ، حرام، دھوکہ، دغا، ریا، نفاق، نشے، جوئے، غصے، نفرت، انتقام اور اللہ سنیے نافرمانی ہے جو نکلے گا، دل نو پاک کرے گا۔ بقولے کلندر لاہوری ڈاکٹر علامہ اقبال کے دل پاک نہیں تو پاک ہو سکتا نہیں انسان، ورنہ شیطان کو بھی آتے تھے وضو کے فرائض۔ دل مردہ دل نہیں ایسے زندہ کر دوبارہ کہ یہی ہے امتوں کے مرض کہن کا چارہ، بے حضوری ہے تیری موت کا راز، زندہ ہے تو بے حضور نہیں۔ تو یہ نعمتاں اگر چاہی دیاں کچہری مصطفیٰ صلی اللہ علیہ وسلم جو حاضری چاہی دی ہے اور حضوری خدا جا کے دیدار مولا دی نعمت اگر حاصل کرنی ہے تو واحد ذریعہ فتح بے انہی ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اتباع کیتی جائے۔ تے نعمتاں کثرت درود و سلام نہ ملنے گا، عمل قرآن و سنت نہ ملنے گا، فناف توحید ہو کے ملنے گا۔ تے درود پاک وہ عظیم و شان ورد ہے، وظیفہ ہے، دعا ہے، عبادت ہے، اکسیر اعظم ہے، نسخہ کیمیا ہے، آب حیات ہے، خزانہ ہے، اسم اعظم ہے جڑا نصیبہ والے نو نصیب ہوندا، مردہ دلاں نو اللہ رسول دے، صحابہ کرام دے، آل بیت دے، اولیاء اللہ دے، انسانیت دے دشمنوں بھی نعمت نہیں مل دے، کیونکہ مردہ دل جڑے آ وہ ہمیشہ شغل خلق چ لگے رہندے نے، شغل مولا دی نعمت تو محروم ہوندے لوگ۔ تے درود پاک اللہ سونے دے بارگاہ چ وہی قبول ہے جے آپ صلی اللہ علیہ وسلم دی آل پاک دا ذکر ہوئے۔ درود پاک پڑھنے واسطے کسی خاص وقت حالت دی قید نہیں، تے جیڑا بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دا نام پاک لوے سنے اتے کری درود پاک پڑھنا واجب ہے۔ تے درود پاک دنیا دا واحد و وظیفہ ہے جڑا قبول ہی قبول ہے، جہدی قبولیت چ کسی طرح دا کوئی شک نہیں۔ درود پاک دیاں فضیلتاں، برکتاں اور فائدیاں دے بارے احادیث دے اندر بے شمار ذکر آیا، جنہاں دا مختصر خلاصہ ہے کہ اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ جنہیں میرے تے ایک ہی درود پاک پڑھیا اللہ سونا وہ نامہ مال چو 10 گناہ مٹاؤندا، وہ 10 نیکیاں لکھدا، وہ 10 درجے بلند کردا، اتنے اپنی 10 رحمتاں دا نزول کردا۔ درود پاک انسان نو
حشر دے دن پل صراط تو آسانی نہ گزار دے گا. اور حوض کوثر تے لے جا کے جام کوثر پلوائے گا اور انہوں حبیب خدا صلی اللہ علیہ وسلم دی حضوری چ پہنچائے گا. آپ صلی اللہ علیہ وسلم دا انہوں دیدار نصیب ہوئے گا. آپ صلی اللہ علیہ وسلم دی دست بوسی اور قدم بوسی دی ساتھ نصیب ہوئے گی. آپ صلی اللہ علیہ وسلم دے موڈے نہ دا موڈا چھوئے گا. آپ صلی اللہ علیہ وسلم دی انہوں شفاعت نصیب ہوئے گی. درود و سلام دی کثرت کرنے والے دی فرشتے حفاظت کر دے. درود و سلام تمام نفلی عبادتاں تو افضل ترین وظیفہ ہے. درود و سلام پڑھنے والے نو اللہ سونے دا اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم دا قرب خاص نصیب ہوندا ہے. درود و سلام پڑھن والیاں دی جنت نو وسیع کردا تے جاندا. مرن تو پہلے دنیا چوں اودا مقام محل جنت دکھاتا جاندا ہے. عام درود پاک پڑھن والیاں نو اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم خواب چ اپنی زیارت کراؤندے رہندے آ. خاصاں نو مراقبے اندر اپنا دیدار کراؤندے رہندے. خاص الخاصاں نو کھلیاں اکھاں نال دیدار کراؤندے رہندے نے. تے درود و سلام جڑا تے پڑھ کے جنوں بخشیا جاوے اللہ سونا دی بخشش فرماندا. تے کثرت نال درود و سلام پڑھن والیاں نو اللہ سونا اولیاء اللہ دی عاشقاں مولا دی اپنے دوستاں دی جماعت لکھ لیندا ہے اور انہوں عشق نگر سے داخلہ عطا کیتا جاندا. جتھے جان دا صرف ایک کوئی دروازہ ہے. اگلا سفر قتل گاہ طرف ہے تے جہدا قصاص دیدار مولا ہے. تے کثرت نال درود و سلام پڑھن والیاں جڑے انہوں نے جنت دے وچ کثرت نال حوراں دتیاں جان گیاں. 3 دن تک فرشتے دا گناہ نہیں لکھدے. تے درود و سلام دیاں محفلاں نات دیاں محفلاں جتھے بھی ہوندے فرشتے انہاں محفلاں نوں آ کے گھیر لیندے نے اور فرشتے نال رل کے درود پاک پڑھدے نے. اور جنت دے چاندی دے نوری کاغذاں اُتے جنت دے سونے دے کلماں نال درود پاک لکھدے نے اور اللہ رسول دی بارگاہ چ پیش کردے نے. عامہ لوکاں دا درود پاک فرشتے لے کے جاندے نے تے خاصاں دا درود پاک اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم خود سنتے نے. عامہ اندر چونکہ نیگیٹو منفی غیر مرئی لطیف ظلماتی بدبودار لہراں ہوندیاں نے اور ویوز ہوندے اودے اندر جہدے نال درود پاک دا نور لتھڑ جاندا ہے تے فرشتے وہ بدبودار انرجیاں نوں الگ کر کے خالص درود پاک دے نور نوں اللہ رسول دی بارگاہ چ لے کے جاندے. درود و سلام گناہاں دا کفارہ ہے. درود و سلام اپنے پڑھنے والیاں واسطے اللہ دی بارگاہ چ استغفار کردا دی بخشش طلب کردا ہے. درود پاک پڑھنے والیاں دا پلڑا قیامت دے دن بھاری ہوئے گا کہ وہ لپ پر کے وہ پلڑ دے وچ ثواب پایا جائے گا. درود و سلام پڑھنے والیاں نو کثرت نال درود و سلام پڑھنے والیاں دے متھے تے لکھ دتا جاندا ہے کہ شخص نفاق تو بری ہے. حشر نوں انہوں دوزخ تو برات دا جنت داخلے دا پروانہ عطا کیتا جاندا ہے. کثرت نال درود و سلام پڑھنے والیاں واسطے شفاعت جڑی واجب ہو جاندی ہے تے کثرت نال درود و سلام پڑھنا جڑا غلام آزاد کرن تو افضل ہے. درود و سلام پڑھن والیاں تے اللہ پاک دیاں خصوصی رحمتاں دا نزول ہوندا رہندا ہے.
درود و سلام پڑھ کے جنہوں بخشیا جائے اللہ سنوں دی بخشش فرماتا درود و سلام پڑھن والے نوں قیامت دے دن جنت دا ہیرے جوہرات دا جڑا نوری تاج پہنایا جائے گا تاکہ وہ دوجیاں تو الگ ہو جائے، ممتاز ہو جائے دوجے جنتیاں، تاکہ پتہ لگ جائے کہ وہ شخص ہے جنہیں دنیا دے وچ کثرت نال درود و سلام پڑھیا، ہر شرطوں انہوں محفوظ رکھیا جاندہ، ہر خیر انہوں عطا کیتی جاندی، ہر فتوحات دیاں چابیاں دتیاں جاندیاں، دشمناں تے غلبہ عطا کیتا جاندہ، اور کوئی دشمن اتے غالب نہیں آ سکتا۔ اور درود و سلام ایسا کاروبار ہے جس چ نفع ہی نفع، گھاٹے دا سوال ہی پیدا نہیں ہوندا۔ درود پاک دا نور انسان دے گناہ مانوں جلا دیندا۔ کثرت نال درود و سلام پڑھنا سچے سنی ہون دی علامت ہے۔ کثرت نال درود و سلام پڑھن والے نوں موت تو بعد قبر دے وچ وہ جسم اور کفن نو مٹی نقصان نہیں پہنچا سکتی، بقول شاعر کہ زمین میلی نہیں ہوتی، زمن میلا نہیں ہوتا، محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا۔ درود پاک دا نور، درود پاک پڑھن والے دل نو پاک و صاف کر دیندا، جو روح دی قوت پرواز پیدا کر دیندا، انہوں کچہری مصطفیٰ پہنچا دیندا، حضوری خدا لجا کے دیدار مولا دی نعمت عطا کردا ہے۔ جان کنی دا وقت ہوتے آسان ہو جاندہ، نزا دا عالم ہوتے آسان ہو جاندہ، روح ادھا نکل دی مکھن جوال نکلے۔ تو درود و سلام کثرت نہ پڑھن والے اللہ رسول محبت کر دے، نیک روحاں، جنات، نیک ملائکہ، ارواح، فرشتے، اولیاء کرام، انبیاء علیہ السلام، اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم، اللہ سونا خصوصی پیار فرماؤں دے رہے۔ درود و سلام کثرت نال پڑھن والے آگے ظالم و جابر جڑے گردناں چکا دے رہے۔ اللہ اکبر کبیرہ۔ حشر دے دن انہوں عرش دے سائے تھلے رکھیا جائے گا، جس دن اور کوئی سائے نہیں ہوئے گا سوائے عرش تو۔ اور کثرت نال درود و سلام پڑھن والے دی جان، مال، اولاد دے اندر برکتاں عطا کیتیاں جاندیاں، بلکہ دی نسلاں سے برکتاں جاری رہندیاں نے، بلکہ وہ برکتاں جڑے ادھر ملن والے لوگ ہیں، ادھر عقیدت رکھن والے لوگ ہیں، وہ اس پڑوس رہن والے لوگ ہیں، وہ سب نوں برکتاں نصیب ہوندیاں نے۔ درود و سلام دے فضائل و برکات لکھن واسطے ساری دنیا دے درخت کلمہ بن جان، سمندر سیاہی بن جان، یہ سیارے ستارے کہکشاواں، بلیک ہول اور بہا جڑے ہیں نے، اگر کاغذ بھی بن جڑے مک جان گے، لیکن درود و سلام دیاں برکتاں نہیں مکن گیا، اس لئی کہ اے او عمل ہے جڑا اللہ سونا خود کردا ہے، اور اللہ سونے دے عاشق کردے جنہاں ہوتے اللہ سونے دے صفت عشق دے نور دا چھٹا پیا ہویا۔ اس واسطے اللہ دی ذات و صفات دی کوئی حد نہیں، جنہاں ہوتے اللہ سونے دے نور دا چھٹا پہ جاندہ تے پھر وہ دے بھی عشق مولا دے، عشق مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی کوئی حد نہیں۔ حدیث مبارکہ دے اندر بے شمار فضائل لکھے گئے ہیں۔ دلال خیرات دے اندر
حدیث پاک لکھی ہے کہ بعض روایتاں جا کے ساقی عرش تے لکھیا ہویا اللہ جل شانہ ہونے کہ جڑا میرا مشتاق ہوئے تے میں اتے رحم کردا ہاں، اور جڑا میرے تو سوال کرے میں انہوں دنا ہے، اور جڑا میرے حبیب صلی اللہ علیہ وسلم تے درود پاک پڑھ کے میرا قرب چاہے تے میں دے گناہ بخش دینا، کھاؤ سمندر دے چگ دے برابر بھی ہونا۔ اللہ اکبر کبیرہ۔ سعادت الدارین دے اندر حدیث پاک لکھی ہے کہ حضرت زید رضی اللہ تعالیٰ نے فرمایا کہ ایک دن اسی حبیب خدا صلی اللہ علیہ وسلم دے نال باہر نکلے، جدوں اسی ایک چوراہے تے کھڑے ہوئے تے ایک عربی آیا، انہیں آپ صلی اللہ علیہ وسلم نے سلام عرض کیتا، آپ صلی اللہ علیہ وسلم نے سلام دا جواب دیتا تے پھر ارشاد فرمایا عربی جو تو آیا سی تو کی پڑھ رہا سی؟ کیونکہ میں دیکھ رہا سی کہ اتنے فرشتیاں نے آسمان دے کناریاں تک آسمان دے فرشتے پرے ہوئے سی، تیرے تو لے گیا آسمان دے کناریاں تک فرشتے پرے ہوئے سی، اور عربی نے دست بستہ عرض کی یا رسول اللہ میرے بابا جناب تے قربان ہون کہ میں آپ صلی اللہ علیہ وسلم دے اتے اے درود پاک پڑھ رہا سگا۔ اللہ اکبر کبیرہ۔ ترغیب والترہیب دے اندر حدیث پاک ہے، حبیب خدا صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جڑا شخص میرے تے اتنا درود پڑھے وہ دے واسطے میری شفاعت جڑی واجب ہو جاندی ہے۔ سعادت الدارین، نزہت الناظرین اور ترغیب والترہیب دے اندر حدیث پاک لکھی ہے کہ حبیب خدا صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ جب دو دوست آپس دے وچ ملدے نے اور مصافحہ کردے نے اور آپ صلی اللہ علیہ وسلم دے درود پاک پڑھ دے تو جدا ہون تو پہلے دونوں دے اگلے پچھلے گناہ جڑے ہو وہ اللہ سونا بخش دیندا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ معرج النبوت دے اندر ایک واقعہ لکھیا کہ ایک شخص جڑا وہ 500 درہم دا مقروض ہو گیا تے خستہ حالی غربت طاری ہو گئی تے قرض اتارن دا کوئی ذریعہ اور سبب نہیں سی بن رہا، اور اسے معاملے پریشان رہندا سی بیچارہ۔ ایک دن خواب دے اندر انہوں حبیب خدا صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی زیارت کروائی اور یہ نعمت عظمت دولت کبرا انہیں ملی، تو انہیں آپ صلی اللہ علیہ وسلم دی خدمت حاضر ہو کے عرض کیتی کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے ماں باپ جناب تے قربان ہون، میں بڑا پریشان ہوں، میرے اتنے 500 درہم قرض ہے تو میری اس معاملے مدد فرماؤ، دعا فرماؤ میرے حق جی۔ تو آپ صلی اللہ علیہ وسلم انہوں فرمایا پریشان نہ ہو، اللہ سونا سبب پیدا کر دے گا، تو انج کر نیشا پور دے جڑا ابو الحسن کسائی ہے تو دے کو جا، وہ سخی بندہ آیا، ہر سال وہ 10,000 غریباں نو کپڑے دندا ہے، تو وہ دے کو جا تے جا کے میرا پیغام انہوں پہنچا کہ تینوں وہ 500 درہم دے دے تاکہ تیرا قرضہ اتر جاوے، تے اگر وہ کوئی نشانی طلب کرے تو انہوں یہ گل کہیں کہ تو ہر روز حبیب خدا صلی اللہ علیہ وسلم دی بارگاہ 100 درود دا تحفہ بھیجدا ہے، لیکن کل تو نہیں بھیجیا۔ وہ شخص بیدار ہویا، دن چڑھیا تے نیشا پور دے اس سخی مالدار آدمی کو گیا، جا کے انہوں اپنا دکھڑا سنایا کہ میری مدد فرماؤ۔ انہیں کوئی توجہ نہ کی تھی، جدوں انہیں دسیا کہ مینوں حبیب خدا صلی اللہ علیہ وسلم نے بھیجیا،
خواب دے اندر حکم فرمایا تیرے کو جان دا، تو پھر وہ متوجہ ہویا، وہ کہنے لگا دی کی نشانی ہے کہ تیرا خواب سچ، تینوں خواب آیا، تینوں واقعی اللہ دے پیارے حبیب نے بھیجیا۔ وہ کہنے لگا کہ تو ہر روز 100 باری درود پاک آپ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ بھیجدا ہے، لیکن کل نہیں بھیجیا۔ وہ فوراً تخت تو تھلے چھال مار کے اتریا اور اللہ دی بارگاہ سجدہ ریز ہو گیا اور اللہ سن دا شکر کیتا، اس لیے کہ انہوں پتہ ہے کہ میرا اس عمل تو سوائے اللہ رسول تو اور میرے تو کوئی واقف نہیں۔ وہ کہنے لگا کہ اے میرا اور اللہ دے پیارے حبیب اور اللہ سن درمیان راز سکا، تو جو کیا وہ سچ ہے، کل واقعی میں مصروفیت دی وجہ درود پاک نہیں پڑھ سکیا۔ تے ابو الحسن کسائی نے اسی ویلے اپنے نوکروں نوں آکھیا کہ جاؤ 500 درہم دی بجائے اینوں 2500 درہم دے دیو، 500 دے قرضہ اتار دے تے 1000 روپیہ دے اتھے آن دا تے اور 1000 روپیہ مینوں خوشخبری سناؤن دا۔ انہوں 2500 درہم دیتے گئے اور عرض کیتی اس سخی مرد نے کہ اللہ دے بندے اگر تینوں پھر بھی کسی طرح ضرورت ہوگی تو میرا بوا تیرے واسطے کھلا ہے، تو مینوں خدمت دا موقع ضرور دیں۔ درود و سلام دیاں برکتاں فضیلتاں بے شمار نے، لیکن یہ ملدیاں سچے اور مخلص لوگوں نوں، اس واسطے سانوں چاہیے اپنے اندر نوں اپنے دل نوں صاف کرن واسطے، باادب بناؤن واسطے، اللہ رسول دی بارگاہ دے لائق کرن واسطے سانوں چاہیے کہ صحیح القدا با عمل زندہ دل مردہ نفس سرفروش بت شکن اخلاص و رضا دے پیکر بدعتاں رخصتاں تعویلاں شیطانی رسم و رواجاں دے دشمن فنا فی الرسول فنا فی اللہ فنا فی القرآن سچے علماء مشایخ دی خدمت دے اندر حاضر ہو کے انہاں کو روحانی تعلیم و تربیت حاصل کریے اور انہوں کو توحیدی نوری انعکاسی فیض حاصل کریے، اپنے پیر و مرشد کے اسم اعظم کا ذکر قلبی درود پاک دی نعمت عظمیٰ حاصل کریے، انہوں کو اپنے اندر نوری جاگ لوائیے، الف اللہ چمبے دی بوٹی لوائیے، یعنی توحیدی محمدی نور نسبت اپنے دل چ لکا کروائیے، تاکہ دل دا تعلق بے واسطہ پیران سسر نبی پاک دے قلب دے ذریعے اللہ سونے نہ ہو جائے اور انسان نماز عشق نیت کے خدا مست ہو جائے، جدے بارے کلندر لاہور اقبال فرماندے درویش خدا مست شرکی ہے نہ غربی، گر میرا دلی نہ صفحہ نہ سمرقند۔ پھر اپنے پیر و مرشدی زیر نگرانی مسنون ریاضت و مجاہدات مراقبات اسباق قرب و ولایت دوام قلبی ذکر حضور اور کثرت درود و سلام نہ اپنے اندر نورانی کریے تاکہ روح اللہ سن دی بارگاہ پہنچ کے دیدے مولا دی نعمت حاصل کرے، جدے بارے قرآن کریم سن رب سنے فرمایا سورہ عنکبوت دی 5ویں آیت من کان یرجو لقاء اللہ فإن اجل اللہ لآت، کہ جڑے اللہ سن دے دیدار دی تمنا آرزو رکھ دے انہاں اللہ سن دا دیدار ضرور ہوئے گا۔ سورہ عنکبوت دی 44ویں آیت سنے رب نے فرمایا الی ربک منتہا، انسان تیری منزل تیرا رب ہے۔ سورہ نحل دی 9ویں آیت سنے رب نے فرمایا کہ سیدھا رستہ وہ ہے جڑا اللہ تک پہنچتا ہے، جہدے بارے اللہ رسول نے سانو تعلیم کیتی ہے، تلقین کیتی کہ ہر نماز دی ہر رکعت چ دعا کریے اهدنا الصراط المستقیم۔
کہ اللہ سونے سانو سدھے رستے چلا ماضی حال و مستقبل دے تمام انساناں نو، یعنی راہ مولا دا مسافر بنا اپنی بارگاہ تک پہنچا کے اپنے دین دی نعمت عطا فرما۔ یہ سیدھا رستہ اللہ دی بارگاہ تک جاندا۔ ویسے تو کائنات دی ظاہر و باطن دی ہر لہر اللہ کی طرف جان دا ایک دروازہ، لیکن دل سب تو نزدیک ترین دروازہ۔ تو سانو چاہیے اج موقع ہے، ساں دی ڈولی چلدی، گزریا وقت آنا نہیں، آن والے دا اعتبار نہیں۔ ایک سا ایک لمحہ قیمتی ہے، زیادہ تو زیادہ ذکر درود و سلام دے وچ گزاری ہے، تے دل دی گہرائیاں جو پڑھی ہے، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ۔ اللہ سونے دی بارگاہ دل دی گہرائیاں دعا کہ اللہ سونے ہستا بڑے حقیر پر تقسیم ماڑے کمزور کم علم عاجز مسکین انسان اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دا صدقہ، اپنی سونی پاک ذات دا صدقہ سانو زیادہ تو زیادہ ذکر درود اور سلام پڑھنے والا بندہ بنا۔ ساری روح نو کچہری مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اور اپنی حضوری چ حاضری نعمت دائمی نعمت عظمہ عطا فرما۔ اللہ نبی وارث، اللہ بس، باقی سب حوث وما علینا الا البلاغ۔